بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرف سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، پہلے تاں ہیگا سی سبز منڈی، ہن آ گیا فروٹ منڈی، ٹھیک ہے نا۔ انشاءاللہ فروٹ منڈی مختلف چیزاں the rate پتہ کراں گے کہ اج دا کی ریٹ چل رہیا، ٹھیک ہے نا۔ کیونکہ اج کل زیادہ جیہڑا نا فروٹ منڈی ہے جیہڑا نا لوک زیادہ ہے، ٹھیک ہے نا، کیونکہ ایدھر زیادہ ماشاءاللہ رونق لگی ہوئی ہے۔ مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کر لیا کرو تے اچھی لگے ویڈیو تے شیئر وی اگے کر دیا کرو۔ تے دوسری گل ہے کہ اگر تہانوں کسے چیز دا ایس چینل تے نہ پتہ لگے نا، میرے دوسرے چینل تے چلے گیا کرو، اسلم گرین لائف تے۔ تے نالے اج 15 تاریخ ہے تے جمعے رات ہے ماشاءاللہ۔ کل انشاءاللہ وی آئی پی۔ لالا، خرمانی کنے دی؟ 1150 روپے۔ پیٹی آلو بخارے دی؟ 2250 روپے۔ آڑو یار 1050 روپے۔ آڑو پٹھے کھول کے جانے نیں۔ آڑو پٹھے کھول کے جانے نیں جنے لینے نیں۔ تھلے وی تن دانا لگا، اتے تن دانا لگا، ایس طرح تھلے وی تن دانا۔ دیکھو جی، رات نوں مینوں اک آدمی نے میسج کیتا، اوہنے کہیا یار تھلے کچھ ہور لگا ہے، لیکن میں اس گل تے کرن لگا کہ بھائی ہوراں نے سب توں پہلے گاہک نوں کہیا کہ تھلوں کھول کے ویکھ۔ ہاں جی، الٹا کھول کے جانا ہے جنے۔ کہ الٹا کھول، تینوں پتہ لگے، کیونکہ انہاں نے کہیا سی کہ تھلے یار جیہڑا نا بڑا مال گندا لاندے نیں۔ لیکن بھائی ہوراں نے سب توں پہلے انہاں گل نہیں کیتی، سب توں پہلے انہاں کہیا ہیٹھلی تہہ کھول کے ویکھ۔ ہاں جی۔ تینوں پسند آوے، فیر ریٹ ساڈی مرضی۔ الٹی وی کھولی ہے، سدھی وی کھولی ہے۔ ایہہ ہوئی نا سچا بندہ، جیہڑا سچا ایماندار بندہ ہے نا، اوہدی نشانی ایہہ ہوئی، اوہ کہوے گا یار ایہنوں پٹھی کھول، پٹھی کھول کے ایہدی تسلی کر، ٹھیک ہے نا، فیر مزہ آندا ہے۔ ماشاءاللہ اتھے ہر ورائٹی پئی ہے، ٹھیک ہے نا، ہر ورائٹی پئی ہے۔ امب پیا ہے، آڑو پیا ہے، خرمانی پئی ہے، انار پیا ہے، آلو بخارا پیا ہے۔ السلام علیکم سر۔ سر، کنے دی پیٹی خرمانی؟ ایہہ خرمانی دی پیٹی ہوئی ہے 700 روپے دی۔ انار؟ 1000 روپے دی۔ جنوں ہن ڈاکٹر نے وی نہیں دسدے پئے۔ 4000 روپے ویچے، 3500 تک ویچنے پئے گھٹ توں گھٹ۔ تے ایہہ سنگل تہہ ہے؟ سنگل تہہ والے، ایہہ دو تہہ ہے۔ ایہہ دو تہہ ہے؟ 1100 روپے۔ 1100 روپے دا آڑو۔ سر، سہارنی؟ ایہہ سہارنی امب ہے۔ ہاں جی، سہارنی امب کنے دا ہے؟ ایہہ 250۔ 250 دا، لیکن ایہہ تھوڑا جیہا اجے مہنگا ہے۔ اجے 2-4 دن ایہہ مہنگا ہے، 2-4 دن توں بعد جیہڑا نا ایہہ تہانوں کم سیٹ ہوئے گا۔ سر، آلو بخارے دی تن ڈبیاں کنے دیاں؟ ایہہ تن ڈبیاں 2200 دیاں نیں، اوہ 2000 روپے دیاں نیں۔ ایہہ چار دانا لگا ہے، تن دانا لگا۔ اچھا، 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 تن دانا اور چار دانا، ٹھیک ہے نا۔ ایہدے وچ جیہڑے نا انہاں دانے دے حساب نال لائے ہوندے۔ اگے انشاءاللہ تہانوں چیری آلے وی لے چلیے کہ چیری دا وی ریٹ پچھائیے، لازمی ہے چیری دا وی ریٹ پچھنا۔ ایس ٹائم کنے دی پنج ڈبیاں؟ ایہہ پنج ڈبیاں ہیگیاں جی 1850 روپے دیاں۔ 1850۔ ایہہ پنج ڈبیاں ہیگیاں 1650 روپے دیاں۔ ٹھیک، ایہناں چ ایہہ فرانسیسی ہیگی جی۔ اچھا، اچھا، اوہ دیسی، ایہہ فرانسیسی۔ ایہہ دیسی، ایہہ فرانسیسی۔ تے کھلی؟ کھلی ہیگی جی 700 روپے کلو۔ 700 روپے کلو جی۔ دیکھو، کوشش ہے تسی جدے ویکھو تہانوں بہترین مال، بہترین ودھیا ایس ٹائم جیہڑا ہے۔ بہترین جیہڑا نا ماحول ہے ایس ٹائم منڈی دا بنیا، فروٹ منڈی دا خاص کر۔ نہیں تاں یقین جانو بندہ نہیں نظر آندا۔ تے ہن تاں اللہ دا شکر ہے۔ حاجی صاحب، دسہری کنے دا ہے؟ دسہری ہیگا جی 2500 روپے۔ 2500 روپے دا دسہری، کیونکہ اجے ہے ہی مہنگا، سدھی گل۔ تے سہارنی؟ سہارنی ہیگا 2000۔ سہارنی 2000 دا دسہری۔ تے جیہڑا ہیگا نا سندھڑی، اوہدا بہت ریٹ ہے، اوہ 3000 توں اتے اتے 4000 تک ہیگا سندھڑی the rate. تے چٹے خربوزے دی بولی تہانوں سنا دے کہ کنا تک اج چھابا کنا کنا تک جا رہیا۔ کل اسی تہانوں پیٹیاں تے سنائی سی، خرمانی سنائی سی، اج تہانوں ایہدے خربوزے والی سائیڈ تے سنائی کنا تک بولی جاندی۔ لیکن اج کل خربوزے دی تھوڑی جیہی جیہڑا نا چلا گھٹ ہو گیا ہے۔ ایہہ بھائی رڑھ گیا، ایہہ اج رڑھ گیا۔ ہاں؟ ایہہ کل 1500، اج 600، شاباش 600۔ تہانوں پتہ ہے منڈی ہے، منہ پواؤ تے ریٹ ودھ جاندا، منہ پواؤ تے گھٹ جاندا۔ جیہڑا دیسی ہے، ایہہ پتہ 3-3000 توں اتے گیا چھابا۔ آہو، 3000 دا۔ لیکن ایہہ جیہڑا چٹا ہے نا، ایہہ زیادہ تھوڑے لوک پسند وی نہیں کردے نا، اصل رولا وی ہے۔ تے تاں واسطے وی چلو ہو جاندا وادھا گھاٹا کوئی نہیں۔ لیکن ایتکی بڑی جلدی خربوزہ ختم ہویا ہے۔ ایتکی لوکاں نے کوئی کاشت وی بڑا گھٹ کیتا نا۔ لالا، کنے کنے سنگل پے گئے؟ پچھے آ کہندے اپنا 600 روپے۔ 600 روپے دی۔ ہیلو۔ لالا، کنے دیاں تن ڈبیاں؟ کنے دیاں تن ڈبیاں؟ تین ڈبیاں کتنے کی ہیں؟ تین ڈبیاں 2500۔ 2500۔ یہ تین دانہ، یہ اچھے والا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ 2500 دیاں تن ڈبیاں، ٹھیک ہے نا؟ تے ایہہ آلو بخارے the rate. تسی ایہہ ویکھو نا، ایہہ وی خربوزہ ہے، انج لگدا ہے کہ جیویں گرما نہیں، اس طریقے ایہنوں چٹا پستہ سددے نیں، ٹھیک ہے، لیکن ایہہ ویکھو کڈا کڈا وڈا خربوزہ ہے، ٹھیک ہے نا؟ ایہہ ہے خربوزہ، لیکن ایہہ پستہ ہے۔ پستہ۔ پتہ نہیں کیہڑے علاقے دا۔ ایہہ پورا گرمے گرمے جیڈا جیہڑا نا، گرمے گرمے جیڈا دانہ ہے پستہ، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ چنگے چنگے گرمے جیڈا ہیگا، ہیں؟ جیویں چنگا گرما نہیں ہوندا، اس طریقے ہیگا۔ ذائقہ ایندا کیہو جیہا؟ مٹھا شربت۔ اچھا، کنے کنے دی پیٹی دے رہے؟ ایہہ جناب اسی دے رہے ہاں 850 روپے۔ 850 روپے دی۔ 12 دانے؟ 12 دانے۔ 70، 80، 90، 7۔ 700 دے، 800 دے، 800 دے، 800 دے، 800 لے نواں کو، 800 روپے۔ ایہہ لکھنی ہے، ایہدے تے لکھنی۔ اجے بس صرف اوہناں نے سیمپل لا کے رکھے۔ 650 روپے آڑو۔ 650، ڈبل تہہ؟ تن تہاں۔ تن تہاں۔ جی۔ تے سنگل تہہ؟ سنگل تہہ دا نہیں۔ اوہ تے نہیں کی۔ سنگل تہہ میرے خیال مہنگا ہوندا، اوہ 1000 روپے، ہاں، اوہ 1100 دا۔ اوہ وی ایویں لب رہیا 600-700۔ ہاں، تے 800 تک ڈبل تہہ جا رہیا۔ بابا جی، گرما ہے کہ خربوزہ؟ گرما خربوزہ ہے۔ کنے دی پیٹی دے رہے ہو؟ 1100 دی۔ چھ دانے ہین جی، چھ دانے 1100۔ کنے؟ 12 دانے، سوری، 12 دانے ہین جی، اوہ کہندا 12 دانے ہین۔ ٹھیک ہے نا؟ تے 1100 روپے دی۔ تسی دس دیو نا بھئی تن تہواں کنے دا ہے؟ 450، 450۔ تن تہواں تے دو تہواں؟ دو تہواں 600 روپے۔ تے سنگل تہہ جیہڑی ہوندی نا، اوندا دسو۔ سنگل تہہ جیہڑی، اوہ وی بڑی مہنگی ہے جناب، اوہ 650 دی سنگل تہہ۔ ٹھیک ہو گیا۔ اچھی سنگل۔ اوہدے چ وزن تاں میرے خیال نال 2 کلو، 2.5 کلو مس۔ 2.5 کلو۔ اینا وزن، 2 کلو دا۔ ماشاءاللہ جی، دھڑیاں والے وی شروع ہو گئے نیں۔ اج توں بعد جیہڑا نا 5-7 دناں دے وچ وچ نا دھڑیاں والے شروع ہو جاسن، فیر ایتھے بولیاں شروع ہو جانگیاں۔ ٹھیک ہے نا؟ ایتھے دھڑیاں فیر شروع ہو جانگیاں۔ 5-7 دناں دے وچ وچ جیہڑا نا ایتھے دھڑیاں شروع ہو جانگیاں۔ لالا، دسہری دی کنے دھڑی ویچ رہے ہو؟ 850 دی۔ تے ایہہ کیہڑا، کی ایہدا ناں ہے؟ ایہہ سہارنی۔ سہارنی، سہارنی دا کی ریٹ ہے؟ 900 روپے۔ ایہہ اجے تھوڑی 4-5 دناں دے وچ وچ جیہڑا نا انشاءاللہ شروع ہو جان گے دھڑیاں وکنیاں۔ تے فیر انشاءاللہ جدوں گرمی ہوندی نا تے فیر تھوڑا مہنگا وی ہو جاندا۔ ماشاءاللہ ویکھو سکا۔ ہاں جی، سکا فالسہ جی۔ 1350۔ مندا نہیں، 5 کلو the rate. 5 کلو the rate. ٹھیک ہے۔ 1500، 1400، 1500۔ ریٹ تیز ہو گیا۔ ہاں جی۔ اور وجہ کہ گرمی آ گئی، گرمی پین تاں واسطے۔ 1350، 1400۔ 1000، 1000، 12۔ ایہہ شالا والا کنا ہے؟ 1250۔ ایہہ شالا والا کنا ہے؟ میرا۔ 1250۔ یار، اک دھڑی ایہدے کول لئی سی میں، یار۔ 1250۔ میں نا ادھر فالسہ۔ 7 بھئی، 7 جی لگا، 5 بھئی، 5 10، 5 20، 5 20، 5 20 لگا، 4 بھئی، 4 10، 4 20، 4 20، 4 30، 4 30، 4 30، 4 30، 4 40، 40، 50، 50، 50، دیکھو تسی اک پیٹی دا ایہناں نے کس طریقے ڈیزائن، کڈا پیارا ڈیزائن بنایا ہے، ٹھیک ہے نا؟ اجے تاں پیٹیاں آونیاں جنہاں دے بڑے زبردست ڈیزائن ہونے۔ فرسٹ کلاس ڈیزائن، بڑے ودھیا ڈیزائن نے۔ اجے تے بڑے بڑے شوقین آؤنے ناڑو، ٹھیک ہے نا؟ ٹائم لگیا، اسی تہانوں جیہڑا نا بولی وی سنا دتی کہ بولی تے اس ٹائم کی حساب کتاب جا رہیا، ٹھیک ہے نا؟ کیونکہ بولی دا ایہہ ہوندا ہے کہ ایہہ ہوندے نے چالان۔ اصل زیادہ لوک جیہڑے نے باہر چھوٹیاں منڈیاں والے لے جاندے نے تے اوہ لیندے نے چالان۔ چالان ہوندا ہے 500-500، 600-600 پیٹی دا، 100-100، 150-150 پیٹی دا چالان ہوندے نے۔ فیر اوہ جیہڑے اکٹھے ہوندے نے چالان، اوہ اگے چھوٹیاں منڈیاں تے جاندے نے۔ لالا، کنے کنے دی پیٹی ہے؟ 850 دی۔ دو تہواں، دو تہواں۔ ایہہ 1000 روپیہ، ایہہ 520، ایہہ جناب 920، ایہہ 520، اوہ 920۔ اچھا سر، بولی نہیں ہونی اجے؟ بولی ہوئے گا نا۔ بولی اجے ہوئے گا۔ انشاءاللہ بولی ہوئے گا۔ ٹھیک۔ ایہہ سب مال وکے گا جتنا بھی ہے۔ سر، لگاٹ کنے دے رہے؟ لگاٹ کنے دے رہے؟ ایہہ لگاٹ 820 روپے۔ لگاٹ تاں ہن بس اینڈ نہیں ہو گیا؟ لگاٹ ہے ایہہ کوئی تہاڈے 10-15 چلے دی۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، مہربانی۔ اوہ آلو بخارا، اوہ دیکھو، 1300 دا بنڈل۔ 1300 دا بنڈل، تن ڈبیاں۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ چینل دا نام کی ہے؟ اسلم ولاگ 3۔ اسلم ولاگ 3 یوٹیوب تے۔ ایہہ دیکھو نا، اجے فی الحال بولیاں نہیں ہوئیاں، ٹھیک ہے، لیکن جو ویچ رہے نا، اوہی ریٹ دس رہے نے۔ لیکن میں تہانوں ایہہ وی دساں کہ اللہ دے کئی نیک بندے وی ہوندے نے کہ جیہڑے کہندے نے، یار بھئی توں پٹھی پیٹی کھول لے، اور ٹھیک ہے، پٹھی پیٹی وی کھلا کے نا، اوہ کہندے نے بھئی اپنی تسلی کر لے۔ کئی ہوندے نے کہ نہیں کھولن دیندے، ایہہ گل ٹھیک ہے، حقیقت گل ہے۔ اج مال بہت زیادہ آیا ہے آلو بخارے دا۔ ہاں جی، اج منڈی بہت مال آیا ہے۔ بہت مال آیا ہوا ہے۔ جتنا بھی ہے۔ سر، ہن مہنگا ہے یا سستا ہے؟ کتھوں دوروں آ رہیا ہے، کرائے، بھاڑے، سب کچھ پیندا ہے۔ ایہہ گل نہ کرو کہ مہنگا ہے۔ ایہہ اوہناں کول پچھو کہ جیہڑے پچھوں کرایہ بھر کے آندے نے، ایہہ اوہناں کول پچھو۔ گڈیاں لیاندے نے، خرچیاں، تڑائی کراونی۔ ہاں، بڑے پیسے لا کے تے فیر ہی ایتھے اپڑدا۔ ظاہر ہے جے اوہناں نوں کوئی چیز بچے نہ تے فیر اوہناں نوں۔ ہاں جی۔ کی ہویا؟ 6000 دا نقصان کیتا ہے بھائی، کہندا میں کل مال لیا تے کل میں 6000 دا جیہڑا نا نقصان کیتا ہے۔ یار، نقصان وی وچ ہی ہوندے رہندے نے فیر۔ ریٹ ایہو ہی تہانوں دسیا، آلو بخارے دا اس ٹائم 2500، 2600، ایہو ہی ریٹ تے۔ کسے چنگا وی مال ہوندا ہے، ماڑا وی مال ہوندا ہے۔ ماڑے مال دا ماڑا ریٹ ہوندا ہے، چنگے مال دا چنگا ریٹ ہوندا ہے۔ بس اوہی نا 100، 150، 200 دا جیہڑا نا فرق ہوندا ہے، چیز وچ ہوندا ہے، لازمی ہوندا ہے۔ چنگے بندے چ فرق ہوندا ہے، لازمی ہوندا ہے۔